اللہ سنا کے سانو عمل پیرا ہون دی بھی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دی چند آیات نبی پاک علیہ السلام دے چند فرامین تے توجہ کرنا۔ قرآن پاک اس بات دا ذکر کر رہی ہے محبت دے نال ہما گوش ہو کے تشریف رکھو۔ اللہ تہاڈا سارے دا آنا بیٹھنا سننا سنانا اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ عزیزان مہمان آ میرے مسلمان میرا اس بات پر غور کرنا، میرے پیغمبر علیہ السلام دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا، آکھیا سہنیا اعلان کر دیو۔ اللہ اعلان کیے پیغام کیے، آکھیا میری امت میرے لوگانوں ایک پیغام اینا تک پہنچا دیو۔ فرمایا اللہ تعالیٰ دا قرآن، ہاں میرے آگیرہ فرمایا والذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ بہ ان یوصل وَيُفْسِدُونَ فِي الْأَرْضِ أُولَٰئِكَ لَهُمُ اللَّعْنَةُ وَلَهُمْ سُوءُ الدَّارِ۔ فرمایا کائنات دیو لوگو دنیا تے زندگی بسر کرنے والو، فرمایا جیڑا بندہ قطع رحمی کر داوے اپنے لوگانوں اپنے رشتہ دارانوں اپنے تو دور کر داوے، آپ میرے امیر تعلق توڑ دیندائے۔ میرے پیغمبر فرمان دینے میرے آقا فرمان دینے وہ بدبخت ساری زندگی بھی نیکیاں کر داروے، اللہ دے ہاں او دیاں نیکیاں دا کوئی مول نہیں پوے گا۔ جیڑا بندہ رشتہ داریاں توڑن والا رشتہ داریاں خراب کرنے والا اللہ دے قرآن دا دوجا مقام سماعت فرمانا تے مالک نے آکھیا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم۔ فرمایا دنیا کائنات دے لوگو حضرات جڑا لفظ الناس یا ایوہ الناس ایدے اندر کافر بھی شامل نے، ایدے اندر یہودی بھی شامل نے، ایدے اندر عیسائی بھی شامل نے، ایدے اندر عربی بھی عجمی بھی شامل نے۔ میرے ابیرہ اللہ تعالیٰ نے نا ساری کائنات رو مخاطب فرمایا، آنکھیں آئیا ایوہ الناس اتقوا ربکم الذی۔ فرمایا کائنات دے لوگو اللہ دے کولوں ڈر جاؤ، اللہ کون ربکم الذی خلقکم۔ فرمایا جس مالک نے توانو پیدا فرمایا وے من نفس واحدۃ وخلق۔ فرمایا ایک جان دے اندروں تھوڑا باپ بھی ایک تھوڑی ماں بھی ایک۔ میرے امیرہ آدم علیہ السلام جد الانبیاء، فرمایا تھوڑے سارے آندے باپ مونے اللہ تعالیٰ نے کھبی پسلی دے اندروں تھوڑی اماں جان اماں دی حبانو پیدا فرمایا۔ میرے امیرہ توجہ کرنا فرمایا من نفس واحدہ، فرمایا اپنی بیک والغور کرے آجے تھوڑا باپ بھی ایک تھوڑی ماں بھی ایک۔ فرمایا توجہ قرآن پاک دا ترجمہ، فرمایا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ فرمایا لوگوں
اساں پھر باپ حضرت آدم تو لے کے اساں یہ سلسلہ جاری کر دیتا وے کائنات دے اندر اللہ نے ماں باپ نو وسیلہ بنایا میرے ابیرا باپ کی اللہ تعالی نے یہ ساری کائنات دا نظام چلایا لیکن اللہ تعالی فرمان دے رہے فرمایا تواڈی بیس ایک اپنی بیک گراؤنڈ وال ویکھیا کرو نا تواڈا باپ آدم تواڈی ماں اما دی حوا نے میرے ابیرا اللہ دی قرآن دا تیجا مقام شمال فرمانا فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى فرمایا کائنات دے لوگوں عبادت اللہ دی کرنی اس تو بعد والدین نال حسن سلوک کرنا فرمایا وذی القربى اپنے قرابت والے رشتہ داراں دے نال محبت کرنا انہاں دے نال پیار کرنا انہاں دے نال حسن سلوک کرنا انہاں دے نال صلہ رحمی کرنا حضرات میں 4 مقام اللہ تعالی دے قرآن دے پڑھے نے اور میں پیغمبر دی حدیث واللہ چلا میرے پیغمبر دا غلام میرے نبی دا جانی شارے میرے امیرہ حضرت جبیر بن موتم رضی اللہ تعالی عنہ فرمان دے نے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا میرے مرشد نے فرمایا لا یدخل الجنت قاطع میرے امیرہ فرمایا جڑا رشتہ داریاں توڑن والا وے میرے امیرہ مثال دے طور تے فلاں اج تو بعد تساں میرے گھر نہیں آنا تیرا گھر ہووے میرا گھر اے وے تیری مسجد ہووے میری مسجد اے وے تیری دکان ہووے میری دکان اے وے اج تو بعد تیرا میرا تعلق کوئی نہیں اج تو بعد تیرا میرا واسطہ کوئی نہیں تے کئی تے ایسے بد نصیب لوگ نے نا یہ بھی کہہ دیندے نے اج تو بعد تیرا ساڈا تعلق بھی کوئی نہیں میرے مرے دا بھی منہ نہ ویکھی آ کے میرے امیرہ میرے پیغمبر دا غلام کہندے نے فرمایا جڑا بندہ رشتہ داریاں نو توڑ دیندا اے نا فرمایا لا یدخل الجنت قاطع فرمایا اللہ دی جنت محروم کر دیتا جاندا ہے اللہ دی جہنم دے قریب کر دیتا جاندا ہے میرے امیرہ فرمایا بندہ اللہ دی جنت دے اندر داخل نہیں ہو سکے گا جڑا بندہ رشتہ داریاں توڑن والا میرے امیرہ نبی پاک دا دوسرا فرمان سنیا جی میرے پیغمبر علیہ السلام دا غلام حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ دی حدیث میرے پیغمبر علیہ السلام دا کہ وہ غلام میں نو جنہیں میرے نبی علیہ السلام نو جنہیں میرے پیغمبر دا وزہاد چہرہ ویکھیا تے کلمہ پڑھ کے دائرہ اسلام اندر داخل ہو گیا میرے امیرہ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ میرے امیرہ میرے پیغمبر دے سامنے آیا تے میرے نبی دا سونا مکھڑا ویکھیا تے کلمہ پڑھیا تے میرے محمد دا غلام بن گیا رضی اللہ تعالی عنہ میں محبت دا ترانہ بھی بول جاواں لوگو اللہ پاک نے میرے نبی علیہ السلام نو سارے نبیاں دے اندروں سونا تے حسین بنا کے بھیجیا وے محبت دا ترانہ سنیا وے خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں کہتے سبحان اللہ کہہ نہیں سی جنہیں تسی نہیں کہہ کہ ادھر محبت نہ سبحان اللہ خدا دی کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو بد کے سونا
کسے دا حسن و جمال کوئی نہیں خدا دی کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میں جا کے پوچھیا اماں حلیمہ کوئی سونا مدنی تو دیر ہووے میں جا کے پوچھیا اماں حلیمہ کوئی سونا مدنی تو دیر ہووے جواب ملیا عدیم کملا کسے نے جنیا بال کوئی نہیں جواب ملیا عدیم کملا کسے نے جنیا بال کوئی نہیں خدا دی کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں ہزار یوسف دے حسن دے عاشق ہزار یوسف دے حسن دے عاشق کروڑا موسیٰ نو منن والے ہزار یوسف دے حسن دے عاشق کروڑا موسیٰ نو منن والے میرے نبی دے طرف جانا محبت دا جملہ سن کے میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں میرے محمد تو بد کے سونا کسے بھی مائی دا لال کوئی نہیں خدا دی کامل خیال ورگا خدا دی کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں کوئی بھامے ملائے کوئی بھامے پیرے کوئی بھامے دشمن کوئی بھامے میرے دوست دی سنت تو ہٹ کے کھاوے دوست دی سنت تو ہٹ کے کھاوے کسے دا کھادا حلال کوئی نہیں خدا دی کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے نبی تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں کون محمد الرسول اللہ عزیزان من میرے مسلمان میرام اس بات پر غور کرنا توجہ کرنا ذرا میرے پیغمبر دا غلام میرے نبی دا جہانی سارے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں ان النبی صلی اللہ علیہ وسلم قال ایھا الناس افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلَامٍ میرے ابیرہ میرے پیغمبر دا غلام کہتے ہیں فرمایا میں نبی پاک دے کولوں سنیا میں جگہ دے پیر علیہ السلام فرما دے نے فرمایا سلام نو عام کر دیو کوئی اپنا میں او دے نال بھی سلام کرنا ہے کوئی بیگانہ میں او دے نال بھی سلام کرنا ہے میرے ابیرہ کوئی تعلق والا او دے نال بھی سلام کرنا ہے جنہوں جان دے کوئی نہیں او دے نال بھی سلام کرنا ہے میرے ابیرہ میرے پیغمبر فرما دے نے سلام کرم دے نال محبت ود دیئے سلام کرم دے نال پیار ود آئے میرے ابیرہ آج چند پیسیاں دا مالک بن گیا آج کند بندیاں دا مالک بن گیا آج کوٹھیاں دا مالک تے دکاناں دا مالک بن گیا آندہ حضرت جی میرا سٹیٹس بڑا اونچا وے میں دے نال
نال سلام کیویں کراں میرے ابیرا سکے رشتے دار قرابت والے حضرات چاچے دا بیٹا ہے نا اج وڈیاں عقدہ تے لگ گیا بڑی پوٹ مل گئی نا اپنے رشتے داراں نو حقیر سمجھن والے آؤ میرے پیغمبر فرماندے نے فرمایا جڑا بندہ سلام کردا سلام نو عام کردا ہے نا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جگام دے پیر علیہ السلام فرماندے نے میں اللہ دی قسم اٹھا کے کہنا جڑا بندہ سلام اندر پہل کردا وے نا او بندے دا دل تکبر تو پاک حسد تو پاک او بندہ غرور تو پاک جڑا بندہ سلام دے اندر پہل کردا ہے نا میرے ابھی رام دا نہیں جی حضرات توجہ کرنا میں سلام کرا میں میریاں کوٹھیاں تھے بنگلے بڑے نے نانا میرا ویر میرے پیغمبر میرے مرشد پاک نے آکے آؤ فرمایا راہ جاندے نو سلام کرو کوئی بیٹھا گزردا ہویا سلام کرے میرے ابیرا سلام نو عام کر دیتا جاوے اور دوسرے نمبر تے فرمایا بات ہوئی متام فرمایا رشتے داراں اپنے آتے بیگانیاں نو دعوتاں کریا کرو انہاں دے نال بیٹھ کے کھانا کھایا کرو اللہ محبت دے اندر اضافہ فرما دے گا میرے ابیرا آقا فرما دے نے اللہ دی محبت اللہ دی رحمت دے 100 حصے دینا ایک حصہ دنیا تے آیا بھائی بہن نال پیار کر داوے ماں اپنی اولاد نال محبت کر دیے فرمایا صرف اللہ دی رحمت دا ایک حصہ دنیا تے آیا 99 حصے اللہ کل قیامت والے دن اپنے بندیاں اندر تقسیم کر دے ونگے میرے ابیرا فرمایا بات ہوئی متام ایک دوسرے دی دعوت کریا کرو محبت ودیے فرمایا بسلو باللیل والناس نیام فرمایا جدو رات نو فارغ ہو جاؤ تے گرو کر کے مسلے تے آکے اس مالک دے سامنے آکے آنسو بہایا کرو اللہ دے سامنے آکے رویا کر جدو رات نو فارغ ہو جاوے نا میرے ابیرا پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آوازا ہے کوئی معافی منگن والا کھلا جے دروازہ میرے ابیرا فرمایا جڑا بندہ سلام دے اندر پہل کرن والا جڑا بندہ دعوتاں کھلان والا فرمایا رات دا قیام کرن والا جڑا بندہ ہے نا نبی پاک نے فرمایا تدخل الجنت بسلام اللہ پاک کو جنت دا حقدار بنا دے گا اللہ جنت دا مقدار بنا دے گا میرے ابیرا توجہ کرنا نبی پاک علیہ السلام نے فرمایا بازل قربہ قرابت والے رشتے داراں دے نال پیار کرنا تے صلہ رحمی کرنا میرے ابیرا توجہ کرنا ذرا نبی پاک دا ایک اور فرمان سنیا جے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے وقال صدقۃ علی المسکین صدقۃ وہی علی ذی الرحم اثنتان صلۃ و صدقہ میرے ابیرا آقا فرماندے نے جڑا بندہ کسے غریب تے مسکین نو صدقہ دیندا ہے نا اونوں صدقے دا ثواب مل جاندا وے فرمایا جڑا بندہ اپنے قرابت والے رشتے داراں دے اندر میرے ابیرا میں مثال دیواں میں حدیث دی تشریح کر دیواں آقا فرماندے نے جڑا بندہ کسے مسکین نو تعلق والا کوئی نہیں اونوں اپنا صدقہ دیندا ہے نا فرمایا اللہ پاک اونوں صدقے دا ثواب دے نے تے جڑا بندہ اپنے رشتے داراں دے وچوں میرے ابیرا چاچے دے بیٹے غریب نے ماموں دے بیٹے غریب نے پھوپھو دے بیٹے غریب نے فرمایا اپنے رشتے داراں دے اندر ایسا گھر تلاش کر داوے جس گھر دے اندر غربت زیادہ جس گھر دے اندر غریبی زیادہ وے فرمایا جڑا بندہ انہاں نو صدقہ دیندا ہے نا
باہر دے گا صدقے دا ثواب ملے گا جڑا رشتہ داراں تے ترجیح دے گا جڑا اپنے قریب بر قربت والے رشتہ داراں نو صدقہ دے گا میرے پیغمبر فرماندے نے سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا کالی کملی والے میرے مرشد نے آکھیا اللہ پاک انہوں ڈبل ثواب عطا فرما دے ونگے ایک ثواب صدقے دا ہوئے گا ایک ثواب اللہ صلہ رحمی دا عطا فرما دے ونگے میرے امیرہ توجہ کرنا پہلا صدقہ دین تو پہلا اپنیاں فیملیاں دے اندر اپنے رشتہ داراں دے اندر نظر ماریا کر رہا پہلا ترجیح رشتہ داراں دیا کر بعد دے اندر غیر لوگاں بار بار والے لوگاں نو ترجیح دیا کر میرے امیرہ میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ صدقہ دین جوگا کوئی نہیں اپنی فیملی چند پیسے آندہ مالک نہ فرمایا اپنی بیوی تے خرچ کرے میرا مالک بیوی دا خرچ کرنا بیوی دے اوپر خرچ کرندا بھی اللہ پاک صدقے دا ثواب عطا فرما دیندے نے میرے امیرہ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا جڑا بندہ صدقہ افضل صدقہ ہوئے جڑا اپنے قرابت والے رشتہ داراں دے اندر تقسیم کیتا جاوے میرے امیرہ میرے پیغمبر دا ایک اور فرمان سنیا جی اللہ تعالیٰ فرماندے نے انا الرحمن فرمایا میں رحمان فرمایا وانا خلقت الرحیم فرمایا میں رحم کرن والیاں دے وچوں فرمایا وشققت لها من السمع فمن وصلها وصلته ومن قطعها بتت فرمایا نبی پاک فرماندے نے فرمایا جڑا بندہ رشتہ داریاں توڑن والا جڑا بندہ اپنے قریبی رشتہ دار جڑا بندہ اپنے رشتہ داراں دے اندروں خرابت والے رشتیاں دے اندروں جڑا بندہ رشتہ توڑن والا نبی پاک فرماندے نے ساڈے وچوں ہی کوئی نہیں فرمایا وہ بندہ بدبخت انسان ہے فرمایا میرا امتی نہیں جڑا بندہ رشتہ داریاں توڑ دیندا ہے جڑا بندہ رشتہ داریاں دا خیال نہیں کردا اکثر لوگ چند پیسیاں دی خاطر حضرات چند روپیاں دی خاطر اپنے بڑے بڑے قریبی رشتہ داروں اپنے آپ تو دور کر دیتا اور جت نبی دا کلمہ پڑھیا ہی وہ پیغمبر تے کافرانوں اپنے قریب پیا کر دے تو اپنے رشتہ داراں کو منہ پھیر دیتا اور آج اپنے رشتہ دار ہے نا غریب ہے بیٹی دی شادی رکھی ہے یا بیٹے دی شادی ہے تے شادی تے بھی جانا گوارا نہیں کردا اور میں اللہ دی قسم ویکھیا بہن غریب ہے کہ انہوں غربت دے مذاق اڑاندا ہے او دے نال غربت دی وجہ تو او دے نال ٹھٹھا کردا ہے مذاق کردا ہے حضرات نبی پاک نے فرمایا کسی دی غربت دا مذاق نہ اڑانا کوئی رشتہ داراں دے اندروں غریب ہے انہوں اپنا شریکہ نہیں سمجھنا آج اکثریت پورے ملک پاکستان دے اندر 80% ایسے لوگ نے جنہ رشتے جنہ دے ایک منہ تے شکوہ جنہ دے منہ تے ایک کوئی گل ہے کھری صاحب ہے میرے چاچے دے بیٹے میرے نہ شریکہ کوٹ دے نے ہم مامے دے پتر نے پتری دے بیٹے نے اور جادو جنات دا جادو دا حملہ کروا دیندے نے کہ اے امیر ہے یہ تے جادو کر دیتا جائے غریب ہو جائے حضرات نبی پاک علیہ السلام نے فرمایا لا تدخل الجنت فرمایا ایسا بندہ کدے بھی اللہ دی جنت اندر نہیں جا سکدا جڑا بندہ رشتہ داراں نو دور کردا ہے اپنے رشتہ داراں دی بے عزتی کردا ہے غریبی دا مذاق اڑاندا ہے جڑا بندہ رشتہ داراں نو اچھا نہیں سمجھدا نبی پاک علیہ السلام نے فرمایا او بندہ ساڈے وچوں ہی نہیں اور نبی پاک نے فرمایا سب تو افضل صدقہ پتہ کیڑا دے سب تو افضل بندہ کیڑا ہے صلہ رحمی کرنا سب تو افضل کدے تے کرنی چاہیے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا تہاڈا رشتہ دار تہاڈے نال چنگا نہ ہوئے تہاڈے بارے دل اندر بغض رکھن والا کینہ رکھن والا اپنے دل اندر نفرت رکھن والا بندہ نبی پاک فرماندے نے تانوں او دے تے وی چاہیدا کہ صلہ رحمی کیتی جائے سب تو زیادہ
اجر و ثواب اس بندے نال صلہ رحمی کرن دا کہ جدے دل اندر تواڈے بارے نفرت ہوئے، جدے دل اندر تواڈے بارے بغض ہوئے۔ حضرت حسین سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ نو کسے دسیا حضرت حسین او فلاں بندہ نا او تواڈے خلاف ہے، تانوں گالیاں کڈدا ہے، تواڈے بارے مندا بولدا ہے۔ آندھنے اچھا کھجوراں دا ٹوکرا لیا، اس بندے دے کول چلے گئے، آندھنے اللہ دیا بندیا اے کھجوراں میں تیرے واسطے تحفہ لے کے آیا، مینوں پتہ چلیا تو میرے خلاف بولنا ہے۔ اپنی نبی پاک نے فرمایا نیکیاں جڑا بندہ کسے دے حسد کردا ہے، خلاف بولدا ہے، اللہ پاک او دیاں نیکیاں او دے ول کنورٹ کر دیندے نے۔ فرمایا تو اے کھجورا تحفہ رکھ لے، تو میرے خلاف بولنا میں اس وجہ تو نبی پاک نے فرمایا سب تو بڑا صدقہ آؤ تو میں حدیث سنا دیواں عزیزان من میرے مسلمان ویرا اس بات پر غور کرنا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جگاں دے پیر علیہ السلام فرماندے نے افضل الصدقات علی ذی الرحم الکشا، نبی پاک فرماندے نے او دے نال صلہ رحمی اس بندے نال سب تو کرن دا اجر و ثواب اس بندے نو ملے گا جڑا بندہ اپنے رشتہ داراں دے اندر، اپنے قریبی قربت والے رشتہ داراں دے اندر جڑا بندہ سب تو زیادہ ساڈے خلاف ہوئے گا، جڑا بندہ او دے نال صلہ رحمی کرے گا، فرمایا او ہوئی بندے نو اللہ پاک دنیا تے بھی عزت دے گا، اللہ قیامت والے دن عزت دا تاج پہنا دے گا۔ میرے امیرہ میرے پیغمبر فرماندے نے وہ تواڈے خلاف گل کرے او دے نال بھی صلہ رحمی کرنا۔ آئیے توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام دا ایک اور فرمان سنانا چاہنا ہوں۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے کولوں روایت جگاں دے پیر علیہ السلام فرماندے نے میرے امیرہ فرمایا من احب ان یثبت لہ فی رزقہ وان ینسى لہ فی اثرہ فلیصل رحمہ۔ نبی پاک علیہ السلام دا غلام ہے، میرے پیغمبر علیہ السلام دا غلام کہندے نے میرے امیرہ بخاری دی روایت میرے امیرہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا جڑا بندہ چاہندا اللہ میری عمر لمبی کر دے، اللہ دیر دے نال مینوں موت آوے، میرے امیرہ حضرت ابو ہریرہ کہندے نے میں نبی پاک دے کولوں سنیا میں آمینہ دے لال دے کولوں سنیا میرے امیرہ فرمایا من احب ان یثبت لہ فی رزقہ، فرمایا جڑا بندہ رشتہ داراں دے نال قطع رحمی نہیں کردا، پیار کردا وے، انہاں دے نال محبت کردا وے، انہاں دے نال حسن سلوک کردا وے۔ حضرت سیدنا ابو ہریرہ فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا جگاں دے پیر فرماندے نے اللہ اس بندے دے فی رزقہ، اللہ رزق دے اندر برکتاں دا نزول فرما دیندے نے، اللہ دا رزق بہت زیادہ کر دیندے نے۔ جڑا بندہ رحم دل جڑا بندہ میرے امیرہ صلہ رحمی کرن والا وے اللہ دے رزق اندر اضافہ کر دینے۔ اگلی حدیث فرمایا وَأَيُّن سَالَهُ فِي آثَارِهِ، فرمایا جڑا بندہ چاہتا ہے مینوں دیر دے نال موت آوے، اللہ نبی پاک علیہ السلام فرماندے نے پھر انہوں چاہیے کہ رشتہ داراں دے اندر صلہ رحمی کرے، انہاں دے نال پیار کرے، اپنے رشتہ داراں دے نال محبت کرے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ اس بندے دے رزق اندر بھی اضافہ کر دیندے نے، اللہ اس بندے دی زندگی بھی لمبی فرما دیندے نے۔ میرے امیرہ جڑا بندہ فلیصل رحمہ، فرمایا جڑا بندہ صلہ رحمی کرن والا بندہ ہے میرے امیرہ توجہ کرنا ذرا میرے نبی پاک علیہ السلام نے فرمایا حضرات دو بندے ایک بندے نے غربت آ گئی، غریبی آ گئی نا میرے امیرہ دے کول جگہ وے مال میرے امیرہ نے آکھیا میں اپنی جگہ بیچنا چاہنا وا، بیچن والا بھی مسلمان ہے تے لین والا بھی مسلمان ہے۔ میرے امیرہ جگہ دا سودا ہویا نا آقا فرماندے نے جدوں سودا ہویا ایک مسلمان نے پیسے دے دیتے نے،
اس جگہ نو خرید لے آنا میرے امیرہ تو جدو جگہ نو خریدے آؤ اندر حل چلاؤ نا اس جگہ تے حل چلان لگا وے نا ایدے اندروں سونے دا مٹھکا نکل آیا میرے امیرہ تے جڑا مسلمان ہے نا اے دوڑ دا فنے پائی دے کول گیا آقا فرمان دے نو جا کے کہنے لگا میں تیرے کولوں زمین خریدی ہے میں تیرے کولوں سونا خریدیا کوئی نہیں میرے امیرہ تے کہنے لگا میں تینوں جگہ دے دیتی ہے جو بھی نکلیا لویا نکلے یا چونا نکلے تیرا یہ میرے امیرہ تے نام دے اندر آپس دے اندر بحث ہو جاندی ہے نا حضرات میں تے دیکھے آئے نا چند سونے دی خاطر اپنا ایمان ویچن والے چند سونے دی خاطر میرے امیرہ میں تے دیکھے کئی بدماج کئی بے ایمان ظالم ایسے نے نا میرے امیرہ ذرا سونے دی خاطر اور تام دے کرنا تو سونا کھینچ دیا ہویا انہاں نو خیال نہیں ہونا میرے امیرہ زخمی کر دیتا ایک انسان نو تکلیف پہنچانا بہت بڑا کبیرہ گناہ ہے نا نبی پاک نے فرمایا انہاں دی آپس دے اندر بحث ہو رہی ہے نا جنہوں بحث ہوئی ہے نا میرے امیرہ تے ایک نوجوان گزرے آؤ ایک اللہ والا گزرے آمدہ کوڑا کی مسئلہ ہے نا انہاں کی آسان جگہ بیچی ہے سارا معاملہ دسے آئے نا اللہ والا کہنے لگا میں حل کر دینا میری بیٹی موجود ہے آمدہ میرے گھر بیٹی ہے نا تے دوجا مسلمان آمدہ اللہ پاک نے مینوں بیٹے جیسی نعمت نال مالا مال کیتا ہے نا فرمایا انہاں دا آپس دے اندر نکاح کر دیو اے جڑا سونا نکلے انہاں دے اوپر خرچ کر دیو میرے امیرہ میرے پیغمبر علیہ السلام دے غلام میرے نبی علیہ السلام فرمان دینے فرمایا مسلمان تے انہاں نے صلہ رحمی والی اخیر کر دیتی انصاف والی میرے امیرہ توجہ کرنا دراؤ کسے نال توکھا نہیں کرنا کسے نال فراڈ نہیں کرنا میرے پیغمبر فرمان دینے فرمایا اللہ پاک نو انہاں دا خرچ کرنا انہاں دی مسلمانی تے فخر ہے میرے امیرہ جو چند پیسیاں دی خاطر اپنا مال بیچن والے آؤ نبی پاک علیہ السلام دے غلاماں وال ذرا غور کریا کر آتے نو میں لے چلا میرے پیغمبر دی سیدہ حضرت خدیجہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ نبی پاک دی بیوی ہے حضرت خدیجہ سب تو پہلا نکاح نبی پاک نے سیدہ دے نال فرمایا تے نبی پاک علیہ السلام نا غارِ حرا دے اندر جتھے سب تو پہلی وحی آئیے اقرا بسم ربک الذی خلق نبی پاک علیہ السلام تے وحی آئی نبی پاک علیہ السلام دا جسم کپاہٹ دے نال جدو نبی پاک گھر آئے نا تے سیدہ دلاسا دینے پتا کی آکھیا کملی والے اللہ پاک نے تو انو صلہ رحمی کرنے والا بنایا اللہ تو اڈے جے بندیاں نو کدی ضائع کردہ نہیں کردہ سیدہ فرماندیاں نے نبی پاک صلہ رحمی کرنے والے ایک نبی پاک دے کول آیا آندہ اللہ دے رسول تسا میرے پیسے دینے نے قرضہ تسا میرے کو لیا وہ قرضہ میں نو واپس دیو نبی پاک فرماندے نے تیرا ساڑا وعدہ نہیں آیا فلان تینوں پیسے اسی لٹانے نے کہنے لگا میں کسے دنوں جاندہ نہیں میرے پیسے ہونی واپس دیو عزیزان نے من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا کہنے لگا اللہ دے رسول میں ہونی پیسے لے کے جانے تو اڈا میرا وعدہ نہیں آیا میں کلمہ نہیں پڑھیا پیسے دیو نا میرے امیرہ میرے پیغمبر کھڑے نے میرے آقا علیہ السلام کھڑے نے میرے نبی پریشان ہو جاندے نے فرمایا یہودیا تیرا ساڑا وعدہ میرے امیرہ ہجے انی گل ہوئی ہے نا میرے پیغمبر دا غلام آیا میرے نبی دا جانی سار آیا یہ کون ہے انہوں دنیا حضرت عمر بن خطاب کہندی رضی اللہ تعالی عنہ آئے نے آکے آمدے سونے کملی والے آؤ تسی آرڈر کرو میں نے اس ظالم دی تونی لا دینا میرے امیرہ کا فرمان دینے عمر کی میں دیا گلہ پیا کرنا ہے نا حضرت عمر نو میرے پیغمبر نے جڑا پیغام دیتا نا حضرت آقا فرمان دینے
عمر گل سننا تینوں چاہیدا سی نا کہ آ کے دے نال زور زبطی نہ کردا تینوں چاہیدا سی آ کے مینوں کہندا کملی والے آج بھی پیسے دینے نے کل بھی دینے نے آج ہی پیسے دیو ادا کردہ تے دینا میں میرے ابیرا میرے پیغمبر کافران دے نال میرے نبی دا رویہ میرے پیغمبر کافران دے نال بھی صلہ رحمی کرنے والے میرے ابیرا میرے پیغمبر علیہ السلام دے الفاظ نکلے نے تیرا یہودی آن والا میں سنیا میں سنیا سینا میں لوگاں دے کورو سنیا جڑا مسلماناں دا نبی بڑا رحم دلے اے تے صلہ رحمی کرنے والا اے نا آقا میں اے ہوئی ویکھنا چاہنا سا میرے ابیرا میرے پیغمبر نو آندا سونیا جڑے میں پیسے لینے نے پیسے بھی تواڈے نے مینوں کلمہ پڑھا کے اپنا غلام بنا لو مینوں اپنا مرید بنا لو کلمہ پڑھے آئے نا تے کلمہ پڑھے آئے صلہ رحمی ویکھیے نا میرے پیغمبر دی کلمہ پڑھے آئے میرے نبی دے غلاماں دا غلام بن جاندا ہے میرے ابیرا توجہ کرنا ذرا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اس عنوان نو بیان فرمایا لوگوں اپنے قرابت والے رشتہ داراں دے نال صلہ رحمی کرنا چند دن پہلے نا ایک نوجوان آیا ہمدہ قاری صاحب میرا جڑا بھائی ہے نا افضل ادا نام ہے جنات نے بہت زیادہ ذرا میرے گھر آؤ میں چلا گیا تھوڑی جی پڑھائی کی تھی او دے اندر کثیر تعداد دے نال جنات آگے جنات دی حاضری ہوئی میں کیا خیر ہے کیوں تنگ کر دے ہو اللہ دی قسم باوضو ممبر تے کھڑا انہاں نو پڑھائی کرن تو بعد میں کیا کیوں تنگ کر دے ہو پریشان کر دے ہو نوجوان ہے ہمدہ حضرت جی اے جڑا بندہ ہے نا اپنی بیوی نو پیسے نہیں دیندا اے اپنے ماں باپ نو پیسے دیندا ہے باہر پیسے خرچ کردا ہے تے اے دی بیوی جڑی میری ساس ہے نا ایس افضل دی جڑی ساس ہے انہیں جادو کر دیتا کہ بیوی نو پیسے دے وے اپنے تو اپنا رشتہ دار حضرات اللہ دی قسم اس طرح دے النبی پاک علیہ السلام نے فرمایا توید کران والا کالا علم جادو کران والا فرمایا دو میں بدبخت جہنمی نے ظالم لوگ نے جڑے کسے دی زندگی دے نال کھیڑ دینے زندگی دا سودا کر دینے چند پیسے آندی خاطر اپنی تیاں مسان واسطے اپنے کسے دے نال نکاح کرن واسطے جادو ٹورنے آدیاں بیماریاں اور کرام دے اندر کرام دے کار تباہ ہو گئے صرف ہے رشتہ داریاں دی شریکیاں دی وجہ تو میرا چاچے دا پتر میرے تو سرد ہے میرے مامے دا بیٹا میرے تو سرد ہے نبی پاک علیہ السلام نے جس صلہ رحمی ویکھی جائے نبی پاک نے اپنے چاچے ہجے کلمہ نہیں پڑھیا حضرت ابو طالب نال پیار کیتا ہے ابو لہب نال محبت کیتی ہے حضرات قریبی رشتہ داراں نال پیار کرنا نہ کہ انہاں دے نال جادو کر کے انہاں دیاں زندگیاں نال کھیڑنا توجہ کرنا ذرا عزیزان میوان میرے مسلمان میرا میرے پیغمبر علیہ السلام دا غلام حضرات توجہ کرنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے غصہ کیتا ہے نا میرے ابیرا یہودی نے کلمہ پڑھیا آندا سونیا میں سنیا سینا کہ تسی بڑے رحم دلو صلہ رحمی نو پسند کر دیو فرمایا آقا میں اے ہوئی ویکھنا چاہنا سا میرے ابیرا میرے پیغمبر علیہ السلام دا کافران المحبت تے میرے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا آقا فرماندے نے صحابہ دی جماعت بیٹھی ہے میرے ابیرا آقا فرماندے نے فرمایا میرے صحابہ ایک نوجوان جا رہے آنا چل دیاں ویکھیا کی ایک کتے دا بچہ زمین تے نہ اپنی زبان پہ رگڑ داوے اس نوجوان نو پیاس لگی ہے نا بخاری دے اندر روایت ہے نا فرمایا اس نوجوان نو پیاس لگی ہے نا تے جلدی نال کنویں دے اندر اتر جاندا ہے تے کنویں دے اندر اترے آوے نا اینے آپ بھی پانی پیتا ہے نا تے اپنے موزیاں دے اندر دے اندر پانی نکالیا نا ان کتے دے بچے نو پانی پلایا وے اے بے ایمان شخص نہیں نا زانی تے بدکار سی نا میرے آقا فرماندے نے اللہ پاک نے دے گناہ
गुनाहां नूं माफ करके ना इहदे नामे जन्नत ला दित्ती है। आ मेरे अमीरा जिहड़ा कुत्ते दे बच्चे दे नाल सिला रहमी करे, इहदे नाल प्यार करे, अल्लाह पाक गुनाह जिंदगी दे माफ कर देवे ते तू रिश्तेदारां दे नाल ताल्लुक तोड़ देवे। तू अज तो बाद मेरे घर नहीं आना, तू मेरे नेड़े नहीं जाना ना मेरा वीर, इन्हां दे नाल प्यार करना मेरे मुहम्मद दी सुन्नत सल्लल्लाहु अलैहि वसल्लम। रिश्तेदारियां तोड़न वाला बंदा अल्लाह नू पसंद कोई नहीं, ना नबी पाक नू पसंद ना दुनिया वालियां नू पसंद ना। आ मेरे अमीरा कुरान पाक दे अंदर अल्लाह पाक इस वजह तो कह रही या अय्युहन्नासु तक़ू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदा। फरमाया कायनात दे लोगो अल्लाह पाक ने तुहानू एक जहान दे अंदरों पैदा फरमाया। तुहाडा बाप आदम अलैहिस्सलाम ने, तुहाडी मां अम्मा हवा इन्हां वल वेखिया करना। ए कौम कबीले जिहड़े बनाए ने ना, ए जिहड़ियां जातां बनाईयां तुहाडी पहचान वास्ते बनाईयां ने। आ मेरे अवीरा सिला रहमी करना, ए होई अज दा नवां नबी पाक अलैहिस्सलाम ने ना अपने रिश्तेदारां दे नाल भी प्यार कीता, गैरां दे नाल भी नबी पाक ने मुहब्बत कीती है ना। आज ये मैं तर्जमा कर दिया जांदा जांदा मुहब्बत दा इजहार कर दिया लोगों। करन दुश्मन दी तारीफा लियाकत ए हो जई होवे। करन दुश्मन दी तारीफा लियाकत ए हो जई होवे। पैगंबर मुक़तदी हो मल इमामत ए हो जई होवे। जेरे कंडे सुठन रामा उन्हां दियां गठलियां चावे। दुआवां नाल बख्शावे मुहब्बत ए हो जई होवे। कटन राता मुसल्ले ते खलोते पैर सुज जावन। खुदा आखे न जागित ना इबादत ए हो जई होवे। हजरात सिला रहमी करना, एक दूसरे नाल प्यार करना, मुहब्बत करना नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने दसिया। और मेरे आका अलैहिस्सलाम ने गैरां नूं भी सीने लाया, गैरां दे नाल भी प्यार कीता। मैं दुआ करना तुसी वादा करो अज तो बाद सिला रहमी करनी है इंशाअल्लाह। रिश्तेदारां नाल इंशाअल्लाह कहो उच्ची आवाज़ नाल, रिश्तेदारां नाल भी प्यार करना है, बेगानियां नाल भी मुहब्बत करनी है। तू करके देख, मेरा मालिक राजी हो जाएगा। अल्लाह पाक जन्नत दा हकदार बना देवणगे। एक मेरा भाई है अली, तकरीबन 4 महीने गुजर गए, मैनू बार बार चंद अशार ने उन्होंने दे बारे बार बार फोन ते भी अज पहले मस्जिद अंदर आके कारी साहब अज लाजमी सुनाया जे, तुसी मुहब्बत दे नाल बैठे जे। चंद जुमले नबी पाक दे सहाबा दे बारे। कोई भंगी क्या जाने, कोई भंगी क्या जाने, मैयार सहाबा का कुरान से साबत है, किरदार सहाबा का। कोई पंगी क्या जाने, मैयार सहाबा का कुरान से साबत है, किरदार सहाबा का। तू नारा ये लगा सहाबा वाहवा, तू नारा ये लगा सहाबा वाहवा, सहाबा वाहवा। रूहमा बैना हम थे था कितना
کرنا ان میں پیارے کافر کے لیے تھے وہ اشداء علی الکفار کافر کے لیے تھے وہ اشداء علی الکفار تراہم رکعن سجدا تراہم رکعن سجدا اذکار صحابہ کا قرآن سے ثابت ہے کردار صحابہ کا تو نعرہ یہ لگا صحابہ واہ واہ صحابہ واہ واہ گھر گھر ہے دین پہنچایا دیکھ کر کے جان کی بازی او ملا رضی اللہ گودا تمگا رب ان سے وہ رب سے راضی ملا رضی اللہ گودا تمگا رب ان سے وہ رب سے راضی ہے رب کو پسند آیا ہے رب کو پسند آیا ایثار صحابہ کا قرآن سے ثابت ہے کردار صحابہ کا تو نعرہ یہ لگا صحابہ واہ واہ اللہ تھوڑا میری حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے سارے ساتھی مرکز نال